میڈم جی، فلائٹ کتھے جانا سی؟ جدے۔ آ میری بیرنگ چیک کرو۔ ٹھیک ہے آپ کی بیرنگ۔ بھائی جی، ٹائم کی ہویا؟ اینی دیر تک پہنچ جاندی فلائٹ کراچی؟ بھائی، 2 گھنٹے ہو گئے نیں، فلائٹ اجے کراچی اتری نہیں گئی۔ کدھر دی کراچی؟ ایہہ فلائٹ جدہ، جدے۔ تے ایہہ، ایہنے جانا کراچی، ایہہ چلا جدے۔ تے جدے فلائٹ چ بہہ گیا؟ کس طرح بھائی تسی بہہ گئے ہو جدے؟ ایہہ فلائٹ بھائی جی جدے جا رہی ہے۔ آہ ویکھو، سارے حاجی بیٹھے نیں کول۔ اوہ دیکھدا نہیں، آرام کرنے، حاجی، حاجی۔ کر کہہ تا سی۔ ایئر ہوسٹس؟ ہاں جی، ایئر ہوسٹس نیں۔ Air hostess. ہاں جی۔ باڈی چیک نہیں کیتی ایہدی؟ کیتی ہے جی۔ ایدھر بس، ایدھر بس۔ باڈی چیک نہیں کیتی صحیح طرح؟ کیتی ہے۔ آہ بورڈنگ جیہڑی ہے، ایہہ تے جا رہیا وے، اوہدے سارا لکھیا وی کراچی دے نال جانا سی ایہنے۔ تے باڈی چیک کر کے نہیں اندر گھلیا؟ چیک کر کے گھلیا۔ ایہہ اپنی فلائٹ جیہڑی ہے، ایہہ جا رہی ہے جدے۔ تے آہ پیسنجر جیہڑا ہے، ایہہ کراچی دے وچ بہا لیا۔ باڈی چیک کر کے نہیں پایا وچ۔ کمال ہو گیا یار۔ یار، ایہہ کی کرتا جی؟ میں لگا لاہور کال کرن۔ ہاں جی۔ ٹھیک ہے، معلومات کرنا کیہدی غلطی ہے، کیوں ایہہ کم کیتا ہے۔ ہیلو، السلام علیکم۔ یار، اک پیسنجر جیہڑا ہے کراچی جا رہیا سی تے تسی اوہنوں جدے والی فلائٹ چ بہا تا۔ ایتھے ہن میرے نال بحث ہو رہی، مینوں کہہ رہے کہ اس نے کی ایسا کم کیتا، کنے کیتا۔ اوہ میری غلطی تے نہیں ہے، میرا کم ہے جہاز نوں اڈانا بس۔ سمجھ لگی؟ جہاز اڈا کے تے میں جدے لے کے جا رہیا۔ ہن تے جدہ رہ گیا سارا، ایتھوں سارا ادھے گھنٹے سفر، ٹھیک ہے۔ تے ایہہ پیسنجر جیہڑا میرے نال ناراض ہون ڈیا، باقی سارے حاجی وی نال نیں، سمجھ لگی، پیسنجر نال نیں۔ ایہہ جیہڑا بندہ ہے، ایہنے کراچی جانا سی تے ایہہ ساڈے والی فلائٹ چ بہہ گیا جیہڑی جا رہی جدے۔ تے ہن کی کرنا؟ واپس تے فیر تاں بھیجیے نا اوہنوں، واپسی دی ٹکٹ ہووے۔ واپسی ٹکٹ کنے کرانی ہے؟ واپسی ٹکٹ میں تھوڑی کرا کے دینی ہے۔ اوتھے والا عملہ، ہن سعودی والا عملہ جیہڑا وی ہن کوئی وی مسئلہ مسائل ہوئے گا، ہن اوہدے مطابق کرو گے۔ تسی ایتھے اپنے سارے عملے نوں ٹائٹ کرو۔ ایہہ کیہڑا کم کرتا یار؟ اینی غفلت، اینی غفلت، نہ اوہدا ویزا، نہ پاسپورٹ، نہ گل بات، بندے نوں، پیسنجر نوں جدے پہنچا تا۔ کمال ہو گیا یار تہاڈے والا۔ بھائی جی، ہن کمپلین تہاڈی کرتی ہے، ٹھیک ہے۔ ہاں جی۔ تسی جیہڑا نا ہن جہاز دے وچ بہوو، سمجھ لگی، اوتھے دی عملہ آئے گا، پولیس آئے گی، اوہ پولیس جیہڑی تہانوں جیہڑی نا لے کے جائے گی باہر دفتر دے وچ، جیہڑا وی ترتیب ہوئی تہاڈی، اوہ کراں گے۔ پانی پلا تے ہن جدے پہنچن والے آں، تھوڑی دیر بعد آپ جدے جانے والے آں، سمجھ لگی۔ تے جیہڑا بندہ اوہ غلط ہو گیا، اوہ ہن اللہ دی آس، پتہ نہیں ہن کی بنے۔ بھائی، ایہہ لو پانی۔ میں جو غلطی ہو گئی ہے، ہن عمرہ کر یار، میں نہیں پینا۔ یار، پی لے۔ کیوں بھائی، پریشان نہ ہو، آیا تے ہے ہی جدے، تے عمرہ کر کے لگا جائیں، سمجھ لگی، نال عمرہ ہو جائے گا فری فنڈ چ۔ تے ہن پریشان نہ ہو، پانی پی۔ ہن کرنے آں تیرا حل۔ فلائٹ لینڈ کر گئی ہے۔ چلو جی، سارے پیسنجر تھلے اترو۔ اترو تھلے، چلو۔ بھائی جی، تسی وی جاؤ۔ میں عمرہ تے کر لاں گا، میرے کول ہے ہی کوئی نہیں گا ٹھیک۔ پاسپورٹ؟ ہاں جی۔ یار، ایہدا ہن ساڈا تاں مسئلہ نہیں ہے۔ اگر پاسپورٹ نہیں ہے، سمجھ لگی، تے ہن اسی تے نہیں، تے ساڈی غلطی تے نہیں ہے۔ اس توں غلطی نال آ گیا بھائی، ہن تھلے اتر، اس فلائٹ دی صفائی کرنی سی تے واپسی فیر جانی۔ سیال ایئر لائن ہے، پیسنجر انتظار کر رہے نیں۔ یار، میرے کول ہے ہی کوئی نہیں ہے۔ بھائی جی، ہن ایویں کرو، تسی ایویں کرو، اترو تھلے، سمجھ لگی نا؟ تہاڈا کوئی بندوبست کرنے آں، ساڈی فلائٹ دی صفائی کرن the time ہو گیا، صفائی کرنی۔ تے کوئی نہ کوئی حل او یار، میں نہیں اترنا۔ کوئی نہ کوئی حل کرنے آں بھائی جی، تے ایویں نہ کرو۔ یار، میں نہیں اترنا۔ تہاڈی خدیجہ نے غلطی کیتی ہے۔ بھائی، میں نے کیوں کی ہے بھائی؟ میں کیتی، ہور کنے کیتی ہے؟ بھائی جان جی۔ آ، صفائی والے آ گئے۔ صفائی والے، خدیجہ توں وی پراں آ جا۔ تے بھائی جی، تسی، اوہ صفائی والے آ گئے نیں، تے میں صفائی کرنی فلائٹ دی، تسی تھلے اترو، سمجھ لگی، تاکہ ساڈا کوئی اگلا ترتیب کریے۔ سیال ایئر لائن ہے، سمجھ لگی، ایہہ بعد چ مسئلہ۔ اوئے، میں نہیں اترنا۔ اوئے، انج کر۔ جلدی کرو یار۔ بس اک منٹ۔ اوہ جیہڑا نا پولیس والا بلاؤ، سعودی والیاں نوں بلاؤ، سعودی پولیس بلاؤ۔ سعودی پولیس نوں کال کرو، سعودی پولیس آؤندی تے فیر لے کے۔ السلام علیکم، محمد، كيف حالك؟ كويس؟ أنت مخ ما في؟ مجنون أنت پاكستاني؟ أنت يجي هنا جدة، إيش فيك أنت؟ مخ ما في أنت؟ بدون تأشيرة، بدون جواز، إيش هذا مخ ما في أنت؟ يلا تعال قوم. خلي أنت روح سجن، 4، 5 يوم سجن، بعدين أنت معلوم. كيف أنت روح كراچي، يجي هنا جدة؟ اجلس هنا، اجلس. في شيء؟ وريني، وريني جواز ولا پاسپورٹ ولا إيش في موجود أنت؟ بس هذا بوردنگ، ما في شيء ثاني؟ پاكستاني مجنون. الحين كيف تسوي؟ الحين إيش تسوي؟ إيش تسوي؟ من أنت أعطيك تذكرة مشان رجع باكستان كراچي؟ إيش هذا مخ ما في پاكستاني؟ يلا انتظار، انتظار، أنا أشوف كيف ترتيب. أنا معلوم، أنا معلوم پاكستاني مخ ما في، أنا معلوم. اجلس، اجلس، خليه يجلس هنا مشان أنا أسوي ترتيب كيف. لازم أنت الحين سوي اتصل پاكستان وجيب تذكرة، جيب تذكرة بعدين روح پاكستان. ما اپنی ٹکٹ دا بندوبست کر۔ ٹھیک اے، خدیجہ نے غلطی کیتی سی سر۔ خدیجہ، توں کیوں نہیں ویکھیا بورڈنگ کارڈ؟ ہیں؟ اوہ بندے نوں کتھے لے آندا اے؟ مار دے۔